ازینہ وال میں کہنا سناؤں سی بھی شفقت رسول دا بیرائے صوفی جہاں نات خان ساکو آج گھاٹ سنن جنہاں دی داڑھی پوری ہوئے نا تے بندے دری کوئی بچنا ساکو سنن تے یہ جو صوفی داڑھی ہاں لے سنن سبحان اللہ بس میری کوئی طبیعت آج ناساز ہے تھوڑی جی آخر بندہ تے تھک پوندے میں سادہ جے مولیاں موٹر سائیکل دے سفر کرے نا تاکہ میزبان پریشان نہ دیوے میں وڈی گڈی گھندے آونجے بندہ جتنا پڑھتا ہوئے بندہ اتنی اپنا میار رکھنا چاہیدہ ہے اپنے وجود کو ایک دا وڈا پاگ نہیں بدھنی چاہی دی وڈا لباس نہیں پاہنا چاہی دا مقصد ہے نارمل اپنی اوقات بندہ رہے کہیا کیا اوقات ہی نہ بھولے تے رب دی ذات ہی نہ بھولے جڑا اوقات ہی نہیں بھولدا تے رب دی ذات ہی نہیں بھولدا او ایتھی کامیاب ہے قبر اچھی کامیاب ہے تے حشر اچھی کامیاب ہے دوشی پڑھو جا مدینے علی محمد راضی ہو گئے الصلاة والسلام علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اللہ دے بندے زمین دے گھومدے اللہ دے بندے زمین دے گھومدے تے غافل بندے راج گاج کے سمدن شفقت او جنت ضرور ویسے جڑے اماں تے ابے تے پائے چمدن شفقت جنت ضرور ویسے نال پیار دے دیکھ میں ماہی اسا بکھے آئے تیرے درچان دے بس حاضر گئے نیار آئے گئے ہے باسی دور وطن دے آؤ گلے سوڑے آؤ گلے سیمود کھلاوی جڑا کفن آوے میرے تن دے اکھے شو شفقت روح وچے من لاکھ احسان سجان دے لیکان وچ بچھوڑے لائے گئے چٹیاں داڑیاں لے نیر اکھاں جو ڈھارے تھی مر شروع آگئے مل آکھنا پوشی لیکان وچ بچھوڑے لائے گئے رو رو اتھرو تھوڑے لائے گئے ایک نمنیوں نے میری ہاتھ میں میرے جوڑے رہ گئے عید بدل نہ آیا نہیں میں پیے دے پھول توڑے رہ گئے ہوڑتا مدنی نہیں آجا زندگی دے دن تھوڑے رہ گئے ہوڑتا مدنی نہیں آجا جد میں مریا میری لاش تے سجن نیر وہون لگے جڑے کردے سان پیار نال میرے او جڑے کردے سان پیار نال میری قبر تے مٹیاں پوڑ لگے اللہ دا قرآن دے من خلقناکم وفیہا نعیدکم ومنها نخرجكم تارة أخرى قرآن سبحان اللہ جد میں مریا میری لاش تے سجن تیر مخون لگے جڑے کردے سان او جڑے یار بڑائی بندے جڑے سجن بڑائی بندے آکھا پوسی او جڑے سجن بڑائی بندے ہر کوئی چھوڑے سی علماء بیٹھے اللہ دا قرآن میں یوم یفر المرء من اخیہ
سبحان اللہ وَأُمِّهِ وَأَبِي وَصَاحِبَتِهِ وَبَنِي قیامت تنی ہوشی کوئی کہتا نہ ہوشی بیٹا ماں کو چھوڑ سی ماں بیٹے کو چھوڑ سی بھیرا بھیرا کو چھوڑ سی سجن سجن کو چھوڑ سی آواز سی ہومتیا ہر کوئی چھوڑ گئے میں مدینے والا محمد کا ہاتھ سبحان اللہ زہرہ دا بابا دا حسینہ جد ذکر چاہے بیٹھے والعدہ بیٹھا جد میں مریا میری لاشی پہ سجن نیوہ ہو لگے جن کرد سن پیار نام میری قبر تے مٹیاں پاؤں لگے میں پچھیا یارے سجنے بیلیے بیرے بھائیوں آج تسی میں کیوں کلا چھوڑ کے جان لگے غیبو آواز آئی کملا نہ گھنرا کملی والے تشریف لے آن لگے سبحان اللہ کملی والے تشریف لے آن لگے جڑے پپا دے بھار دردن غریب دے تک نہیں پہنتی غریب دے مردے نہیں رہتے نکی بے محفل سیم روح خط تیرو اکھیاں پتکو اڑ چتا کھو کرے سامے بھاجو ایسا زرکیاں خان سیبا ملک سیبا جام سیبا ڈاٹھی چنگی کی تم تکو گز کفنی بے سانال نویسا اولاد آکھیاں مٹھے بابا تکو کمران تہیں چیوے سانال نویسا قرآن آکھیاں کملا نہ گھبرا توڑ نبھیسا جنت بجھیسا کبر بچ فرق پہچانا اے خاصاندہ پہ آماندہ کبر بچ فرق بندے بڑا سونا سنتے بیٹھے ہیں تے بندے اندے چہرے کھڑا دے دم ہے اون چہرے کو چمانا جڑا حضور دے نام دے خوش ہے سبحان اللہ اچھا کچھ بندے بولے نندے کچھ بندے سیری لوڑے اندے کچھ بندے بولے نن حضرت صاحب تے کچھ بندے سر لوڑے اندے جیڑی زبان محمد دا صدقہ ملیے دنیا داری اچ بلندے کھیتی باڑی اچ بلندے کبوتران دے کھٹے دے زبان بولے او زبان دا اچار پیسے جیڑی دنیا داری اچ بولے تے محمد دے ذکر اچ نہ بولے جیڑی محمد دے ذکر اچ نہ بولے بزرگ بیٹھیں سارے چٹیاں داڑیاں آلے جنہاں دی اکھا جو ڈھارا ترمبے اللہ کرے سادے بابے جیندے رہے ہیں سادے بزرگاں سایہ سارے زنہ دے علاقے بول منشور ہے قوم بیٹھی ماشاءاللہ موٹے تازے بندے بیٹھے ہوں دا ادھا مرلہ زمین دا ایک بندہ مال بندے اللہ جو دیتا لیکن جنہ سبحان اللہ دن آکھو نا ودن لائے موڑ لاڑ سڑھوئی تینو وال سبحان اللہ سا بیٹھی آکھو میں دا ایک ڈاکٹر یارے ہے میں آکھیا کوئی شاکی نقصہ دسیاں قوم دا ڈھی بلندی نہیں وہ آکھیا ڈسا میں آکھیا ڈاس وہ آکھیا جڑا بندہ بولے کچھ عرصہ کاٹ ویندے جڑا سیر لوڈن ونے ہفتہ ہی مت سے کٹیں گے جڑا سیر مانا پہ گھارا لی جواب دے ویندے تو تو گھلی جانا جڑے زبان ڈوٹے تے بیٹھے ہو سبحان اللہ تھوڑا جے میرے گلے دیا سارے آج میں تھوڑا جے مجبور کھڑا رات شاید جگر حدہ ہو گئے لیکن سائن دا ذکر ہے اے ساڑا مونی اے مو والے دم ہوئے والعدہ کھڑا کبر بیچ فرق پہچانا اے خاصاندہ تے آماندہ کفن مولا نہیں ہوا انہ محمد دے غلام کبر بیچ فرق پہچانا اے خاصاندہ تے آماندہ کبر بیچ فرق پہچانا
فرق ضرور پہنے سی قبر چنا رسول دا غلام سی قبر بچ فرق پہچان خدا پیش سب میں چمازی کرے سی گزری کپل میں چتازی کرے سی ظفر خدا بندے جہنم کے بچو کٹ کے خدا اپنے ماہی کو راضی کرے سی قبر بچ فرق پہچانا ایک خاصاندہ تے آماندہ قبر بچ فرق پہچانا دیکھ دکھا کو ڈرنا چڑی انہیں طاقت نسان دے آبے دن چکا مطل دماندہ گج پوئے تھی پیو تو پتر جدا پودن بلحق ہم سے خیش قبیلہ یہ صدر بھی ہاتھ مکلا دے دے ہم لک احسان وہی دے حافظ جنہیں اوکھے بیلے آوے دل قبر بچ فرق پہچانا ایک خاصاندہ تے آماندہ قبر بچ فرق سبحان اللہ بندے مرن دے بعد وسیلہ کرن دے بیٹھے ہوئے کاکا وہ بولو دا چاہ کاکا فرانٹ دے بیٹھے ہو میرا دل نہ دے جڑا بندہ سبحان اللہ نہیں آدھا دکھاندہ نبی دنا دے وہ دوتے بندہ ہوئے دے ٹھائے پوئے تے بہی تو بولیں کیوں نے تے کو کیا ہے سبحان اللہ ہے اور تو سنو تارا چہرے دے تیور سونے تھائے بیٹھا سائیں دا ذکر سن دے پتہ لگ دے تو اندرو ہی ٹھیک ہے دے باہر بھی ٹھیک ہے بندے سیدی جہاں بندے اندرو ٹھیک کی میں ہونا دے بندے باہرو ٹھیک کی میں ہونا بندے دے چہرے دے تیور رسے نا سائیں دا ذکر ہوئے نا تو موسمی سونا تھی میں دے چہرے دے تیوری سونے ہوئے تسبیح پھری دل نہ پھرا ہے والعدہ کھڑا قبر بیچ فرق پہچانا شیر بڑا سونا ہے جنہ مٹھڑے محمد دی اتھا پہچان کر لینی جنہ مٹھڑے محمد دی اتھا پہچان کر لینی کیا انہاں لئی سوکھا ہو جانا سفر اگلے جہانا دا انہاں لئی سوکھا ہو جانا سفر اگلے جہانا دا کفن مولا نہیں ہونا اور تجھے محمد دے غلام دا قبر بچ فرق پہچانا ایک خاصاندہ تے آماندہ قبر بچ فرق تو آنے فرق پہ بیٹھا تو سبحان اللہ آخر ہو سبحان اللہ بندے حاجش ہیں میت تو وسیلہ کریں وسیلہ علماء بیٹھی میں نے پوچھو اے وسیلہ نہیں اے ہیلہ ہے اے ترلہ ہے میں جڑا شعر پڑھتا بھی اے وسیلہ ہے توجہ ہے سبحان اللہ محمد دے وسیلہ باج بیڑا پار نہیں ہو محمد دے وسیلے باج محمد دے وسیلے باج بیڑا پار نہیں ہونا کیا جڑے شاہی دی شان اچھ کمی کرن دے انہاں واسطے اگاں توانو پتہ لگ سی جلو تو صحیح اگاں توانو پتہ لگ سی نبی دے احتراماں دا اگاں توانو پتہ لگ سی نبی دے احتراماں دا کفن مولا نہیں ہونا اور تجھا محمد دے غلام دا وچ فرق پہچانا شہر مدینہ ہوئے روزے دل چھا ہوئے دلڑی پئی کاڑی آدھی سونے دانا ہوئے
او باب السلام ہووے حاجی صاحب مواجہ شریف ہووے اکھیاں دے سامنے سونا صدیق ہووے جنت البقیع وچ او قبر دی تھا ہووے شہد مدینہ ہووے روزے دی چھاں ہووے مدینے دی اذان ہووے او ماہ رمضان ہووے پراوی بیٹھے جنا سونا مکے دی سرزمین دے آئے حاجی اللہ صاحب جنا سونا ہے لب کھولے سی اللہ فرمائے قوله تعالی بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سبحان اللہ سبحان اللہ قرآن سنا ہے علمه شدید القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى مدینہ دی اذان ہووے او ماہ رمضان ہووے حضور دا ہر غلام ہووے میڈی زبان تے تواڈی زبان تے پردے قرآن ہووے اکھیاں دے سامنے حضرت حسان ہووے شہد مدینہ ہووے روزے دی چھاں ہووے عمر وچ عمر ہووے او دل وچ علی ہووے بیٹھے کہنی تو سمے علی دا نا کدھے عمر وچ عمر ہووے دل وچ علی ہووے علی کون ہے علی کا عشق مقدر سوار دیتا ہے علی کا بغض تو چہرہ بگاڑ دیتا ہے علی کے پیار کو ادنا نہ سمجھ علی وہ ہے جو ایک ہاتھ سے خیبر اٹھا دیتا تو سن معلوم دھنے علی دے کچھ لگ دے وے سبحان اللہ علی کون ہے علی سنیہ دا پیرے تے محمد دبیر ہے علی حیا کر جانتے کو بوہے تے بہتے ٹکر کھوائے وہ ٹکر دی لاج دا رکھ جا میں بھرنا ٹوٹا خطیبی ہاں میں جمعہ پڑھیں دا میں تقریری کریں دا لیکن میں نات واسطے سڑے آیا میرے واسطے ٹائم 1.5 گھنٹہ یہ یہ سب لیں ڈٹھا گئے تو جائے سر اگلی گل ماشاءاللہ ٹائم جڑے بندے میں کچھ سڑے دینے کیوں جو لسا جا بندہ ہاں نا شکی لگن پچھے تے کام آن دی سوہاننا کام نہیں آتا سوہاننے دی پول گھاتے واللہ کا دیکھو جی بوڑے نہ دہوں والے آکھائے لیکن ہووے سچا بھاویں میلہ ہووے اندروی چٹا ہووے تے باہروی چٹا ہووے اے سارا سجنے رے دوئے ہاتھ جادے سبحان اللہ دا بیٹھے اے دیسی گھو نال پلو ہے سبحان اللہ ہے ہائے ارمان لگ دے بندے ہیں اگلی گل بس میں نیڑے کی تکھنا گل اے 14 چاکے بلی جل چارے لتا بدھو دے بندے کٹھے کرو دے 7 منزل تو سٹو بلی پاسے دے بھار ڈھاسی بلی پوچھ دے بھار ڈھاسی بلی کانڈ دے بھار حاجی صاحب نہ ڈھاسی میں ڈسنا چاہنا علی بلی دی کانڈ دے ہاتھ پھیرے ہوں دی کانڈ نہیں لگ دی آئے ہیں آپ آدھا صدیق علیہ ہیں عمر علیہ ہیں عثمان علیہ ہیں والآدھا کھڑا عمر ویچ عمر ہووے دل وچ علی ہووے وہ جڑا ماڑی چیندے نکلے جڑا ساڑی چیندے نکلے سامنے نبی ہووے روزے دی چھات لے او ساڑی گزرا ہوئے شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے
شہد مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے آؤ آخری گل ہے تو شیر پڑھن حاضری پوری ہو گئی بلکیوں کو جدان صدیق جانے عمر جانے او جنت جانے تے حسین صدیق جانے عمر جانے جنت جانے تے حسین فرند تے بندے بیٹھے تواری نظر گلے درسل دا سرکار دی بارگاہ کون حسین کو دی ماں دی درس گاہ پہلی اتھو زندگی دا نصب العین بندا اتھو دادا دے بابا فرید بن کے دکھ دلہ دے لئی چین بندا جے ماں شرم و حیات پہ کر ہو پھر پتری غصو سقلین بردہ سیدہ ظاہرہ جے ماں ہوئے پھر پتری سخی حسین ولیوں کو جادہ صدیق جانے عمر جانے جنت جانے تے حسین پرندے بندے بیٹھوں شیر سنائے حاجی صاحب رزق مانگ لے مال مانگ لے اور خالی چھوڑی دے بچ لال مانگ لے کیا سخی جانے دارین جانے جنت جانے حسین اللہ حاضری قبول فرماوے وقت دامنی میں سیاں دیانے کو پہلے کہنے بہدی حاضری لگ